ساڈے عزیزاں نوں ناصر صاحب ہوندے سجڑ جاگیر سجنا دے زر مال جہان وچ دیا ہوندے سجڑ جاگیر سجنا دے زر مال جہان وچ دیا رب سیا سکون تے سکھ بخشے وقت جورا اندر لکے تے ہووے سجڑا نال حیات لاڑ بن اے بھی ہوندے درد اجیا او جویں دکھ شہزادے یوسف دا ساری عمر یعقوب نو رے بڑی مہربانی اللہ پاک کوئی احساس نہیں مہربانی ملک صدام صاحب اللہ پاک ساڈے صلہ علی دوارے مہمان سبھاگے تو میرے بہت پیارے عزیز میرے بیٹے دل باندھ بہت پیارے دوست جناب حاجی محمد افضل صاحب جیلم کیمپ حال فراز ساڈا لائیو پروگرام سن رہے ہیں مار صاحب اپنا درداں دیاں دو چار دنہ کرے لمیاں پائی دے گھیرے آ جدڑ اساتے گال پائے درداں دیاں لمیاں پائی دے گھیرے آ جدڑ اساتے گال پائے کھانڈ لاوڑ واسطے نال اولاندے ساڑھے چار شریک ویرال پائے بڑی مہربانی درجہ دیا لمیاں بائی دے گھیرے آ جدڑ اساڑے گال پائے کھانڈ لاوڑ واسطے نال اولاندے ساڑھے چار شریک ویرال پائے اسے وقت حیات وسیف دے وے کمزور دے تذکرے حال پائے جیڑے بھاج بھاج مگر بنایا سے ویلی کاڑ لگ دیا وے کے مان بڑی مہربانی ملک صاحب تصفیہ طلب مسائل دا جیڑا حال کاڑ لائے انہوں مردہ دیا بڑی مہربانی یہ سمجھا تصفیہ طلب مسائل دا جیڑا حال کاڑ لائے انہوں مردہ دیا جیڑا ان چی گال نو گال لاکے وچو گال کاڑ لائے بڑی مہربانی تصفیہ طلب مسائل دا جیڑا حال کاڑ لائے انہوں مردہ دیا جیڑا ان چی گال نو گال لاکے وچو گال کاڑ لائے انہوں مردہ دیا تے دکھا لال حیات ولی کے وقت بھی دکھا لال حیات ولی کے وقت بھی جیڑا وال کاڑ لائے انہوں مردہ دل اور ایڑی رگڑے پتھر تے زام زام دی جیڑا چھال کاڑ لائے بڑی مہربانی اللہ پاک تو سے سجنم سلام کریے محمد بیٹا تصفیہ طلب مسائل دا جیڑا حال کاڑ لائے انہوں مردہ دل میں تو فیل صاحب جیڑا ان چی گال نو گال لاکے وچو گال کاڑ لائے انہوں مردہ دل دکھا نال حیات ولی کے بات بھی جیڑا وال کاڑ لائے انہوں مردہ دل ایڑی رگڑے پتھر تے زام زام دی جیڑا چھال کاڑ لائے انہوں مردہ